آڈیو ریکارڈنگ رضوی کیسٹ ہاؤس مکتبہ رضائے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چوک دارالسلام گجرانوالہ. اللهم يا الله النور وبه النور ومنه النور وإليه النور لك الحمد سرمدا. صل على سيدنا وحبيبنا وشفيعنا ورؤوفنا ورحيمنا محمد نورك المنير وآله أبدا. يا نور ويا نور النور ويا نور قبل كل نور ويا نور بعد كل نور ويا نور فوق كل نور ويا نور في كل نور ويا نور مع كل نور وبك النور ومنك النور وإليك النور وأنت النور ونور النور ونور على كل نور. صل على نورك الأنور وآله السرج الغرر وصحبه المصابيح الزحر صلاة تجعل لنا بها في وجوهنا نورا وفي عيوننا نورا وفي صدورنا نورا وفي قبورنا نورا. آمين يا رب العالمين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم عليه وعلى آله أفضل الصلاة والتسليم. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله صلى الله عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبیب اللہ تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں تیرے گیت گاواں یا جمیع الخلق یاکلون من رزقہ خدا دی کل خدائی میرے مصطفیٰ کریم دا رزق کھاندیے اور اے مثال بڑی جٹکی مشہور ہے کہ میاں جدا کھائیے اسے دا گیت مزہ نہیں آیا سارے رل کے بولو جدا کھائیے اسے دا گیت او پیچھے کند نہ لگے برامدے وچ بیٹھے سین تو بھی پراں جڑے ہو جے نبی پاک دے غلام ہو تے کھچ کے بولو جدا کھائیے اسے دا گیت الحمدللہ اسی سنی حنفی بریلوی مسلمان کھاندے بھی مصطفیٰ دا صدقہ پیاں اور پھر گاندے بھی مصطفیٰ دا پیاں اور تائیوں تے ڈنکے دی چوٹ تے کہنے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں تیرے گیت گاواں یا تیرا تیرے گیت گاواں یا رسول اللہ اور تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا حلیمہ کلی نو ویکھے تے بار بار سرکار نو ویکھے حضرت حلیمہ کلی
تے بار بار سرکار نو ویکھے تے کی آکھے میں کیڑی سے جو تیرے لئی سجاواں یا رسول اللہ میں کیڑی سے جو تیرے لئی سجاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ صلی اللہ علی النبی الامی وآلہ واصحابہ صلی اللہ علیہ وسلم صلاۃ و سلاما علیک یا رسول اللہ. نہایت ہی واجب الاحترام علماء اہل سنت، محترم بزرگوں، دوستوں، پیارے عزیز سنی، حنفی، بریلوی مسلمان بھائیوں اور میریوں بہنوں، اج دی اے بابرکت نورانی اور روحانی تقریب بسلسلہ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم تواڈے اس کھرڑیاں والا دی جامع مسجد غوثیہ دے اندر جماعت اہل سنت انجمن طلباء اسلام اور سنی تحریک اور دعوت اسلامی دے زیر اہتمام انعقاد پذیر ہے، جس وچ میں اور تسی سب حاضر ہاں. دعا ہے اللہ کریم ساری حاضری اور اس مقدس پروگرام نو مولا قدوس اپنے پیارے حبیب کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ اپنی بارگاہ مقدسہ دے اندر قبول و منظور فرمائے اور ساڈے سب دے واسطے ذریعہ نجات بنائے، اور اس محفل مبارکہ دے فیوز و برکات تو مولا قدوس سانو ہمیشہ ہمیشہ لے اس دنیا تے بھی قبر و حشر وچ بھی مالا مال و مستفیض فرمائے، اور پیارے میلاد والے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی شریعت و سنت پاک دے مطابق سانو عمل کرنے دی بھی مولا قدوس توفیق عطا فرمائے. میرے تو پیشتر قراء حضرات نے تلاوت کلام پاک دی صورت وچ، نعت خواں حضرات نے نظم دی نعت دی صورت وچ، علماء ذی وقار نے اور طالب علم رہنما نے نظم و نثر دی صورت دے اندر توانوں اپنے اپنے بیان دی شان تو مستفیض فرمایا ہے. الامر فوق الادب دے تحت ناچیز بھی تواڈے سامنے حاضر ہے. دعا ہے اللہ کریم اس پاکیزہ بابرکت محفل میلاد شریف وچ مولا قدوس مینوں کلمہ حق بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور مینوں توانوں سارے نوں کلمہ حق سن کے سنا کے اس دے اوتے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے. اج دی یہ جڑی تقریب ہے میلاد مصطفیٰ کانفرنس
صلی اللہ سرکار دا نام نامی اس میں گرامی آوے محبت پیار نال چھوٹے وڈے بزرگ جوان درود شریف پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم. بہت سارے فائدے نے درود شریف دے. جڑا مسلمان ایک مرتبہ سرکار دی ذات پاک تے درود شریف پڑھدا ہے اونوں اللہ دے فضل و کرم دے نال بے شمار فائدے حاصل ہوندے نے. 40 فائدے حاصل ہوندے نے ایک مرتبہ درود شریف پڑھن نال. توجہ کرو، ایک مرتبہ درود شریف بندہ پڑھے اللہ کریم دی بارگاہ وچوں اس تے اتے 10 مرتبہ سلامتی نازل ہوندی. 10 گناہ او دے معاف کیتے جاندے ہیں اور 10 نیکیاں او دے نامہ اعمال وچ درج کیتیاں جاندیاں اور 10 درجے اللہ کریم او دے جنت وچ بلند فرما دیندا. جیڑا کنی واری درود پڑھے تو جو ہے کنی واری پڑھے تے جیڑا جناب جی اٹھدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں اذان تو پہلے بھی اذان تو بعد بھی نماز تو پہلے بھی نماز تو بعد بھی صبح بھی دوپہر بھی شام بھی تہجد ویلے بھی اٹھدیاں بیٹھدیاں لیٹدیاں چلدیاں پھردیاں گویا ہاتھ کار وال دل تے زبان کملی والی سرکار وال جیڑا درود شریف دیاں تسبیحاں ہی رولدا رہے اندازہ تے فرماؤ دے نامہ اعمال وچ کتنیاں برکتاں اپنا لکھیاں. لیکن کتنا بد نصیب ہے، توجہ فرماؤ، کتنا بد نصیب ہے وہ جیڑا نہ خود درود شریف پڑھے نہ خود درود و سلام دے ہدیے نذرانے تحفے بھیجے تے نہ ہی بھیجن والیاں نو چنگا سمجھے. کتنا ہی بد نصیب ہے وہ. لیکن پاگاں والا وہ شخص ہے، پاگاں والا وہ انسان ہے جدے سینے وچ عشق مصطفیٰ ہوئے تے نظراں دے سامنے گنبد خضرا ہو تے پھر محبت تے پیار نال اپنے آقا و مولا دے نال اپنا ایمانی کنیکشن جوڑ کے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ دے ورد وظیفے کردا رہے والا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ دے نذرانے تے تحفے تے ہدیے پیش کردا ہوئے. کتنا پاگاں والا شخص ہے. بہرحال میں عرض کردا پیا ساں کہ بھولیا نہ کرو ایمان اللہ بات نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں کتاباں دے اندر بیان موجود ہے. جیڑا شخص درود و سلام بھول گیا، جیڑا شخص درود و سلام بھول گیا وہ جنت دا راہ بھی بھول گیا. جیڑا جنت والے راہ بلکہ راہ ہی نہیں سیدھا جنت وچ جانا چاہے وہ اپنے نبی پاک دی ذات تے کثرت دے نال درود و سلام پڑھدا رہے. بہرحال دوستو میں عرض کردا پیا ساں حدیث شریف دے اندر بھی یہ بیان موجود ہے. میرے اور تواڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم فرماندے نے من صلی علی واحدتن، حدیث شریف فرمایا من صلی علی واحدتن صلی اللہ علیہ بہا عشرا. جس سونے دا میں تے تسی میلاد منا رہے ہاں اسے میلاد والے آقا مولا صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے. من صلی علی واحدتن صلی اللہ علیہ بہا عشرا. گویا جن نے میرے تے ایک واری درود پڑھیا اللہ دیاں او دے تے 10 رحمتاں نازل ہوندیاں نے. پھر کیوں نہ کواں
رب دا پاک قرآن اٹھا کے ویکھو اور بڑے سادے جتے عام فہم انداز وچ لین دین والا انج لین دے کے پیا سناب جی دس دے کہ سورت حزاب او کڈ ذرا تے بائیں سپارے چ نظر ٹکا پڑھ دے فرشتے تے خدا قرآن پا کے اٹھا کے ویکھو رب دا پاک قرآن کل نو کوئی اے نہ کہ قرآن نہیں پڑھیا تے حدیث نہیں پڑھی اٹھاؤ رب دا پاک قرآن رب ذوالجلال دا قرآن فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ذرا گج وج کے کہہ دیو سبحان اللہ جنہاں نو قرآن نال پیار ہے ذرا کھچ کے آواز کٹ کے آکھو سبحان اللہ فرمایا بے شک میں تے میرے فرشتے یصلون علی النبی غیب دیاں خبراں دین والے محبوب تے درود بھیجنے کون پہ کہندا بولو ایک آواز نال بولو توجہ میرے وال کون پہ کہندا جڑے اللہ نو مندے ہو بولو جڑے نہیں مندے بشک چپ کیتے رہو کون پہ کہندا ہے اندر والے برامدے والے سین والے او پیچھے برامدے والے سارے رل کے بولو جڑے اللہ نو مندے کون کہندا ہے کی میں تے میرے فرشتے اساں درود بھیجنے ہاں اپنے نبی تے غیب دیاں خبراں دین والے تے یا ایھا الذین آمنوا اے ایمان والےو بولو خطاب کنہاں نو ہے یا ایھا الذین آمنوا خطاب کنہاں نو ہے اچھی بولو یار اور نہیں جڑا لفظ قرآن پہ آندا وہ آکھو اللہ نے کنہاں نو آکھیا ہے خطاب کنہاں نو ہے ایمان والیاں نو خطاب ہے بے ایماناں نو ہے ہی نہیں خطاب رب نے ایمان والیاں نو کیتا بولو بے ایماناں نو نہیں فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والےو یا اللہ ساڈے واسطے کی آرڈر ہے فرمایا صلو علیہ وسلموا تسلیما اللہ فرماندا ہے تساں ایمان والے میرے محبوب تے درود بھی بھیجو تے سلام بھی بھیجو درود بھی بھیجو تے کنہاں نو آکھیا اللہ نے اللہ دا بہت بڑا احسان ہے کہ اسی سنی حنفی بریلوی نبی پاک تے درود بھی بھیجنے تے سلام بھی بھیجنے پاویں او درود ابراہیمی دی صورت وچ ہوے کون کہندا سنی درود ابراہیمی نہیں پڑھدے میں کہنا خدا دی قسم جنہ چر نماز وچ درود ابراہیمی اسی پڑھ نہ لئیے ساری نماز مکمل ہی نہیں ہوندی خالصتاً رب دی عبادت کردے ہویا جنہ چر اسی جناب گوڈے موڈے مار کے نبی پاک دی ذات تے حضور دی آل اولاد تے جنہ چر درود انج پڑھ نہ لئیے درود ابراہیمی نماز ہی مکمل نہیں ہوندی کیوں بھائی الحمدللہ اسی درود بھی بھیجنے ہاں فرض نماز وچ بھی واجب نماز وچ بھی
سنت نماز وچ بھی نفل نماز وچ بھی اسی درود ابراہیمی بھی بھیجنے ہاں تے درود ابراہیمی صرف نمازاں وچ نا قسم خدا دی ساڈے والے انداز وچ کوئی جم کے بھی نہیں درود ابراہیمی پڑھ سکدا جس طرح اسی بھیجنے اللہ فرماندا درود بھی بھیجو تے سلام دی الحمدللہ درود جناب جی درود بے شمار صرف درود ابراہیمی نہیں بلکہ محدثین نے قسم خدا دی بیان فرما دیتا ہے کسی جناب جی بزرگ نے فرمایا 4000 قسم دا درود ہے اور کسی بزرگ محدث نے فرمایا 12000 قسم دا درود ہے الفضل ما شہدت بہ العادہ فضل تے کمال دا نام ہے قسم خدا دی جڑے جناب رولا صرف اینا ہی پانے درود ابراہیمی اس تو علاوہ اور درود ہی کوئی نہیں ایمان اللہ بات ہے جدوں جناب جی تسی انہاں دی تقریر بھی کدی غور نہ سنو تے تانوں آواز آئے گی قال النبی صلی اللہ علیہ وسلم قال النبی صلی اللہ علیہ وسلم اے صلی اللہ علیہ وسلم اے درود کی تھوکڑی آئی جیڑے جناب تو جو جیڑے صرف درود ابراہیمی درود خالی جاندے نے اور کوئی نہیں انہاں نوں چاہیے جدوں بھی جناب جی سرکار دا نام آوے نہ تے پہ پڑھن محمد جدوں تقریر کرن جدوں بھی سرکار دا نام لین تے کہن اللہ دے پیارے پیغمبر جگاں دے پیر محمد کریم نے فرمایا ہے تے نال ہی پڑھنا شروع کر دین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بھائی سانو کی اعتراض ہے کیوں بھائی سنیو سانو کوئی اعتراض ہے جنہوں اعتراض ہے ہاتھ کھڑا کرو سانو کوئی اعتراض نہیں مہربانی فرماؤ سرکار جدوں بھی سرکار دا نام لو چونکہ تواڈے نزدیک درود ابراہیمی تو علاوہ اور کوئی درود ہے ہی نہیں لہذا مہربانی کرو جدوں سرکار دا نام لو تسی یہ درود پڑھتے رہا کرو اہی تانوں منع کریں گے تو تاں آکھیو پر مزہ تے تاں وے جڑا اسی پڑھنے ساڈے پڑھدیاں کیوں پیٹ چ وٹ پھردا سانو نہیں پھردا تینوں کیوں پھردا کیوں بھائی اسی ایمان لا بات خوشی نال کرنے ہاں کہ بالکل تو اپنے پروگرام تے پکا رہو درود ابراہیمی تو علاوہ کوئی درود نہیں تو رو تے پکا سانو کی دکھ ہے تو بھی دکھ ہے میرا خیال ہے جڑے چپ کیتے انہاں نوں بڑا ہی دکھ ہے پھر بول دے کیوں نہیں سارے کیوں بھائی تانوں دکھ ہے سانو کوئی دکھ نہیں اسی آنے جناب جدوں سرکار دا نام لو تسی جناب جی انج کر کے درود پڑھیا رہو ایمان نال سانو خوشی ہوئے گی کیوں جی سانو کوئی دکھ نہیں پر جدوں اسی پڑھیے ادوں کیوں میرا مطلب پیٹ ہی وٹ پھرنا شروع کر دے بھائی تیرے نزدیک نہیں نا تے ساڈے نزدیک ہے اسی اپنے گھر وچ چھج وجائیے بھاویں چھاننی وجائیے تینوں کی تو اپنے گھر جو مرضی بھاویں دابڑے کھڑکائی پھر اسی جے ایمان نال بھائی کوئی کوڑ کھاواں گے کوئی غصہ کریں گے تاں گل کریں سنی حنفی بریلوی مسلمان اپنے گھر چھج وجاوے بھاویں چھاننی کھڑکاوے کیوں بھائی کسے نو کی ہاں الحمدللہ سنو سنو ذمہ داری نال کہنا قسم خدا دی السلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان نال اس ندایا کلمے دے نال
یاد نال تو جو جی یاد نال صیغہ خطاب دے نال نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام نبی دی بعثت والی رات بھی پڑھیا گیا ہے. حوالہ غلط ہوئے بیان غلط ہوئے کھوڑیاں والا دے رہن والے غیور سنی حنفی بریلی مسلمانوں فقیر دا ڈنکے دی چوٹ تے اعلان 50,000 روپیہ نقد انعام ٹیپا ہو رہی نے کیسٹا ہو رہی نے پکے استام تے لکھ کے دین نو تیار ہاں. ایسے کھڑیاں والے او جناب جی مین چوک دے وچ کھڑا کر کے تلوار نہ گردن اڑا دیو سر قلم تے خون جی حوالہ غلط ہوے تے جے گل کھری ہوے تے پھر دوستو یاد رکھو 50,000 دے بدلے 50,000 دا مطالبہ نہیں کراں گا سر قلم دے بدلے سر قلم دا مطالبہ نہیں کراں گا. اے نہیں آکھاں گا لیا اوئے حوالہ ٹھیک نکلیا تواڈے گھروں نکلیا لہذا ہن 50,000 توں دے نہ اے بھی نہیں آکھاں گا آئے توں لوا نہ بلکہ دعا کراں گا کیونکہ میں تے غلام ہی او سونے تے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا واں جس سونے کملی والے ودعا دے چہرے والے واللیل دیاں کن ہویا کی انہاں ظالماں نے میرے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چو کلمہ حق سن کے پتھراں دی بارش کی تھی. اللہ یاد پھر صرف پتھر ہی نہیں مارے انہاں بدبختاں نے گالیاں دتیاں گالیاں. سنیو شکر کرو تواڈے تے علی جلسے ہی بند کرائے نے پر تسی بھی بڑے جناب دی عاشق ہو تسی آکھیا چنگا بند کراندے ہو پے کرو پر کر کے اساں بھی رہنا ہی جان جاندی ہے جائے مال جاندا جائے گھر بار چھڑدا پیا چھٹے پر دامن محمد عربی ساڈے ہتھاں وچوں نہیں چھٹنا چاہیے. کیوں نہیں تسی بھی بڑے دیوانے اللہ تعالیٰ تواڈے ساڈے سب دے ذوق شوق وچ ایمان جان وچ خیر و برکت عطا فرمائے. گالیاں دتیاں معاذ اللہ پتھر مارے صحابہ کرام علیہم الرضوان نے جدوں منظر دیکھیا آقا دے حضور دست وسط عرض کیتی فدا کا امی و ابی یا رسول اللہ سارے ماں باپ آپ کو قربان یا رسول اللہ صلی اللہ فرمایا غلاموں کی گل عرض کیتی سونیا اے منظر ساری برداشت تو باہر ہے. مسلمانوں توجہ کملی والے آسا غلام عرض کر دیاں انہاں ظالماں بدبختاں واسطے تباہ و برباد ہونے دی دعا فرماؤ بد دعا کرو اے ظالم تباہ و برباد ہو جان اے ظالم تباہ و برباد ہو جان ملیا میٹ ہو جان. میرے آقا نے غلاماں دی گل سنی سرکار گل سن کے تے مسکرا پے مسکرا کے کملی والے صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت دے گورے گورے نورانی نورانی تے مبارک ہاتھ اٹھا کے آکھیا اللہم اہد قومی. اور سرکار دا میلاد منانے والے غور نہ سنو فرمایا اللہم اہد قومی فإنہم لا یعلمون. اے میرے مولا ایک قوم نہ سمجھ قوم نہیں جان دی پہچان دی میرا مرتبہ تے مقام کیے. یا اللہ میں تیرا شانہ والا حبیب تیرے حضور دعا کرنا تو اس نہ سمجھ قوم نو ہدایت عطا فرما. اس قوم نو بولو اس قوم نو ہدایت عطا فرما. میرے آقا نے ہدایت دیاں دعاواں کیتیاں. غلام کہندے نے سونے بد دعا کرو. آقا مسکرا پے تے مسکرا کے ہدایت دیاں دعاواں کیتیاں. یہ سن کر کی حضور بد دعا کرو آقا بد دعا کرو. یہ سن کر
رحمت للعالمین نے ہنس کے فرمایا، یہ سن کر رحمت للعالمین نے ہنس کے فرمایا کہ میں اس دہر میں قہر و غضب بن کر نہیں آیا۔ اے کون کہندے پینے توجہ کرو، جنہ دی شان چ اللہ کریم نے فرمایا وما ارسلناک، ذرا پیار نال آکھو سبحان اللہ۔ جڑے قرآن نو مندے ہو ذرا پیار والے انداز وچ من کے آکھو سبحان اللہ۔ اے کون ہے جڑا ہدایت دیاں دعاواں کردا پتھر کھا کے، گالیاں سن کے پھر بھی ہدایت دیاں دعاواں پہ فرماندے نے؟ کون ہے جدی شان چ اللہ کریم نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ اے او سونا جنوں اللہ نے عالمین واسطے رحمت بنا کے بھیجی آئے۔ سرکار فرماندے آ جاؤ، کیا کیا بولو، پیار نہ لاکھو، آ جاؤ، اج بھی میرے دامن رحمت نہ وابستہ ہو جاؤ اور میرا کلمہ پڑھ کے میرے غلام بن جاؤ، جنت چ نال لے کے جانا میں محمد دتا صلی اللہ۔ ہاں ایسے بیان نو سامنے رکھ کے بڑے ہی پیارے تے ایمان افروز انداز ذکر کرنے والا اس طرح ذکر کردا کہہ رہا کہ فرمایا پتھر مارن والے یاراں او پتھر مارن والے یارا تے جے کدی میں والیاں میں پتھر مارنی والے یارا تے جے کدی میں ول آویں تے سینے نال میں تینوں لاواں تے سدھا ہی جنت جاویں۔ میں بھی اسے سونے پیارے آقا مولا صلی اللہ علیہ وسلم دا ایک ادنا جا امتی تے نام لیواں، گالی نہیں دیواں گا، یہی آکھاں گا ہاں اسے سونے دا دامن رحمت تھام کے دعا ہی دے کے آکھاں گا او میاں تیری رقم تیری دولت 50,000 بھی تیرے کول سلامت رہے اور تیری گردن بھی سلامت رہے، اگر میرے مسلک دی حقانیت دا بیان اپنے گھروں ویخ لویں تے ثبوت مل جاوی تے پھر چھڈ غلط عقیدہ آ جا نہ سنیا بریلویاں نال تم ہی شامل ہو کے اسے مصطفیٰ تے درود و سلام پر جدی ذات تے درود و سلام مصطفیٰ دی بعثت والی ذات پتھراں تے درختاں میں پڑیا۔ کتاب دا نام نوٹ کر لو، بیلیاں دے عقیدے دا بڑا چوٹی دا محدث، گال کڈیے نا، گال کڈیے، بول دے نہیں میں گال کڈیے نا، کیونکہ اس واسطے گل تمہیں میں افضال نال پوچھنا تو تصدیق پہ کرائی جانا، کیونکہ میرے بارے چ اکثر مشہور ہے
جدو میں تقریر کر کے ٹر جا مگروں بیلی جدو جلسہ کران تے پھر مگروں جناب دی پون سٹے ابتدا ٹکتے اور لوکی تے تمہوں جناب جی گالاں سناندے نے انہاں دے تے مولویاں نو قرآن حدیث آوندا ہی کوئی نہیں، حوالہ جات آوندا ہی کوئی نہیں، بس ٹپے تے دوڑے تے مائے سناندے نے تے یا پھر سانو جناب جی ایڈے ایڈے پھکڑ تول دین تے گالاں کڈدے نے، اے گالاں کڈدے نے تے اسی بیلیو تانوں اللہ دا قرآن سناواں گے تے مصطفیٰ دا فرمان سناواں گے گو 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 گو۔ یعنی پراپو گنڈا بھی کچھ ہوتا پر وہ تو پراپو گنڈو ہے۔ توجہ بھائی توجہ، ہسانا مقصود نہیں، سمجھانا مقصود ہے۔ میاں تسی چند مسیتاں بنا کے، چند اپنے ادارے بنا کے، اپنے اداریاں وچ اپنی عبادت گاواں وچ سیرت دے جلسے کرو، جیو جا بھی جلسے کرو، ٹھک بجا کے کرو۔ کدی ویکھیا کسے سنی نو بھی جناب جی کسے عدالت دا چکر لاندے بول دے نہیں؟ تسی بھی جاندے ہو نا رل مل کے کونسلر صاحب دی معیت دے اندر، کدی کسے کونسلر صاحب نو نال لیاوے، ویکھو جی کونسلر صاحب ویکھو نا جناب ہن تسی بھی تے ہن ساڈے نال چلو نا جناب جی، ویکھو جناب وہ جلسہ کرو نے پتہ نہیں ہون کی طوفان ساڈے تے جناب جی توڑن گے، تے مہربانی کرو انہاں دا جلسہ بند کراؤ جناب، سانو جناب بڑا ساڈے تے بڑا کوئی آفت آ جائے۔ کیوں بھی کدی رولا پایا جے؟ کدی گیا ہو تھانے؟ کدی ڈی سی آفس وچ؟ کدی اے سی آفس وچ؟ اگے پیچھے تے جناب دی تقریر تے سنیاں دا رگڑا کڈن واسطے تے سنیاں نو جناب دی میرا مطلب بدنام کرن واسطے تے اہل سنت و جماعت عقیدے دا رگڑا کڈن واسطے وا ایاک نستعین، ہم تجھ ہی سے مدد چاہتے ہیں۔ وا ایاک نستعین، ہم تجھ ہی سے مدد مانگتے ہیں، تجھ ہی۔ تو جدو سنیاں دا میلاد مصطفیٰ کانفرنس دا پروگرام ہوئے تو پھر وَإِيَّاكَ نَسْتَعِينُ بھول جاندا ہے، پھر کی ہوندا ہے جناب کاؤنسلر جی؟ کیوں میں غلط آنا پیا؟ اب بولتے نہیں کھڑے والے دیو ہو سنیو ہو سن سن مت کوئی اپنے گھر میں جناب جی کچھ کرے، اپنے عقائد دے مطابق بیان کرے، ٹھیک ہے، کھلی چھٹی۔ پاکستان دا دستور و منشور دی روشنی وچ بھی رب دی قسم کھلی چھٹی۔ آ ویکھو نا آ جھاڑو بردار، آ جھاڑو پھیرن والے جان دیو کہ کوئی نہیں؟ ایسا مسلمانوں دی ٹوکری ڈھون والے نہ نہیں لینا اس واسطے محفل پا کے ٹائی ٹوٹو تو فتو باغبان ڈیرا ڈہرواد شناختی کارڈ تو شناختی علامت میں جناب جی مذہب کا جناب جی ہوئی کھانا رکھن دے نال ہی جناب جی میرا مطلب ہے جناب جی ٹوکریاں موہدیاں ہونی شروع ہو گئی۔ بندہ پوچھے اگے 8 دن بعد اتوار والے دن چھینا واجا بجا کے تھی اپنی عبادت کرتے سو، ہوں ہر روز جناب جی پی کر کے جناب جی سپیکر بھی لا کے کرتے ہو۔ جدو انج کھلم کھلا تھی کرتے ہو کی خیال ہے لوکی تہاڈیاں آوازاں سن کے تے پروگرام ویخ کے لوگوں نہیں پتا لگتا وہی نے جڑی اصا مسلمانوں کی ٹوکری ڈھوندے نے؟ اور یہاں چیزاں تو یہاں جناب علامات تو نہیں پتا لگتا کہ مسلمانوں کی ٹوکری ڈھون والا ٹبر ہے؟ بولو تو صحیح، لگ جانا پتا۔ میرا مطلب ہے جی تمہیں ایڈا ہی جناب جی سیاپا پی گیا ہے کہ کاغذ دے جناب جی ورکے اتنے ایک خانے اتنے جناب یہ مذہب کا نام یہ کیوں ہے؟ انہوں پتا ہے کہ ایسا مسلمانوں دے برتن چگل کے آنے ہاں۔ ہوں جی مسلمان اپنا جناب جی مذہب والے خانے میں نہ داخل ہو گیا تو جی کسی نے شک پی گیا انہیں آخنا ہاں ہاں بھائی شناختی کارڈ، جی جناب جی شناختی کارڈ کرنا انہیں آخنا
جہاں جناب خان صاحب بھی ہونا ککر دینا انہیں آخنا بیڑا کر کے جی کن کتریا یہ مسلمانوں کا ہوٹل جی تتنے وڑتا پھرنا جی کوئی روٹی کھانی ہے تو کوئی برتن پلے ہے نہیں تو لیا مسلمانوں والے برتنوں میں چسا نہیں تینوں جناب جی میرا مطلب کام کرن دینا انہوں بچاروں پتہ ہے میں تو آنا ہر ایک کی شناخت ہونی چاہیے اور ڈر ہے جہاں پلا ہی جناب جی خالی ہے ڈر مذہب والے کھاتے میں جناب اپنے آپ ظاہر کرنے دا ڈر انہوں ہی ہے جنہوں پتا جناب جی کوئی جناب جی ہون کدھر مسیطے جا کے لگنا امام بننے واسطے خطیب بننے واسطے تو سنیاں بریلیاں دی مسیطاں میں اسی انہوں کے مطابق ابتدائی طور پہ سب کچھ کر لینا تے جے جناب اتنے گیا انہیں آخنا ہاں ہاں شناختی کارڈ تے وچوں نکلنا جناب جی مذہب وچوں نکلنا جناب جی انہیں آخنا بھاجی ساڈا تہاڈا کرورا رلدا ہی نہیں تسی اوتھے جاؤ جنہوں پتا کہ ساری تے علامات ہی جناب جی میرا مطلب گڑبڑیشن نے جیسا کہ حضرت مولانا عبدالرؤوف صاحب کی اللہ نقشبندی رضوی فرما رہے سن قرآن دی آیت پڑھ کے وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا جدو ایمان والیاں نال آ کے ملدے تے کہندے آمنا اسی تے بالکل تواڈے وانگلا ایماندار ہاں جدو قرآن کہندا ہے وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ ہے سوچو کہ کوئی نہیں دنیا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ اور جدو مومنا نال ملتے ہیں تو سارے کم مومنا والے درود و سلام بھی پڑھ لیندے نے آمنا ختم بھی دے لیندے نے یارویاں بھی پڑھ لیندے نے صلاۃ و سلام بھی پڑھ لینے قالوا آمنا تے جدوں ویکھیا کہ ہن اے جناب جی ایمان والے ہن سجے کھبے ہو گئے نے تے نال ہی جناب جی پھر نعرہ تکبیر جدوں جناب اپنے ول گئے تے ادھروں جناب پوچھ ہوئی اوئے انہاں نال تسی سارے کام ہونا ہن ایمان نال سچی گل پوچھو تے اجی تے ایمان تواڈے نال دیا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ مان اسی تے تواڈے نال دیاں انما نحن مستحیون انہاں نال تے اویں شغل مغل کر کے آئے ہیں کہ انہاں نال تے اویں اسی مذاق تے شغل ہی کر کے آئے ہیں کہ کوئی چھوٹی دوواں دی والا کدوں مان لے تے دوواں دی والا کوئی من لے بس اے حل کو ہوتا ہی پاکستان انجمن طلبہ اسلام دا نوجوان جیالہ کھڑا ہے کالج سکول یونیورسٹی دا نوجوان سٹوڈنٹ کھڑا آیا تے کھڑا ہوندی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ تاکہ کسی نے کوئی شک شبہ رہے ہی نہ کہ میرا اچھڑے والے نال تعلق ہے رائے ونڈ والے نال تعلق ہے یا منصورے والے نال تعلق ہے یا نجد و قادیان یا دیوبند والے نال تعلق ہے تاکہ جناب یہود و نصارا نال تعلق کسی نو شک رہے ہی کوئی نہ کہ کیڑی گروپ دا کیڑے ٹولے دا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ درود و سلام پڑھ کے نے دس دیتا کہ میں سنی بریلوی گروپ دا
اسی طرح تسی دعوت اسلامی والوں نو ویکھ لو، اہل سنت دی مذہبی تبلیغی تنظیم دعوت اسلامی جنہ دے سراں اتے پگڑ سبز سبز پگڑیاں، گنبد خضرا والا نشان، چہرے تے جناب حضور دی سنت داڑھی شریف دا نشان. الحمدللہ جدوں جناب جی درس شروع ہونا جناب جی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ آپ بھی پڑھنا نال لوکاں نو بھی پڑھانا ہے تاکہ کسی نو مغالطہ رہے ہی نہ کہ اے کیڑی کمپنی دا ہے، پتہ لگے اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاماں دے نال دا تعلق. اسی طرح جناب سنی تحریک والے دیکھ لو، کئیاں نے ابتدا وچ بڑا جناب اس تنظیم دا نام سن کے تے کئیاں نے کہ ہاں سنی تحریک کا لیبل لگا کر آنے والا ہم تمہیں جانتے ہیں، چلک چلکے ہم تمہیں پہچانتے ہیں، چاہے تم جس مرضی روپ بے روپ میں آؤ ہم تمہیں جانتے ہیں، تم کافر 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 کافر، چلک چلک کے خدا دی قسم اٹھا کے کہنا سنی تحریک والے سنی حنفی بریلوی مسلمان نے نہ انہاں دا رافضی پلیتا نال تعلق ہے نہ کسی خارجی پلیت نال تعلق ہے، انہاں دا تعلق ہے تے المدد یا رسول اللہ دے نعرے نال تعلق ہے. کیوں جی ہم تمہیں جانتے ہیں، چلک چلک تسی کی جانتے ہو؟ رسول اللہ دے بارے میں تے عقیدہ ہے وے کہ پیغمبر کچھ نہیں جانتا، تے تینوں پتہ بھی لگ گیا سنی تحریک دا نام ہی ویکھ کے تینوں علم ہو گیا. میں صدقے جاواں تیری سوچن دانی تو اپنے علم دا اظہار کردا پھرنا تے جدے صدقے اللہ نے علم دا خزانہ کائنات وچ ونڈیا اس محبوب دے علم دی نفی کردا پھرنا. آدھا حضرت عظیم البرکت امام اہل سنت فرماندے نے وہ حبیب پیارا تو عمر بر، وہ حبیب پیارا تو عمر بر کرے فیض جود ہی سر بسری، ارے کھائے تجھ کو ارے کھائے تجھ کو تپے سکر، اور تیرے دل میں کس سے بخار ہے. میرے مسلک دی حقانیت دا بیان اپنے گھروں ویکھ کے تم ہی سنیاں بریلیوں میں شامل ہو کے مصطفیٰ تے درود و سلام پڑھ جا. اوہی درود و سلام جیڑا بیست والی رات پتھراں تے درختاں بھی پڑھیا. لکھیا الشمامۃ العنبریہ من مولد خیر البریہ دے اندر کہ شب بیست میں یہ تو آنے نا انڈین درود ہے، یہ جی لیل پوری درود ہے مولوی سردار احمد جدوں دے لیل پورے چائے نے انہوں نے ایجاد کیتا ہے. ابھی آنے گل کرن تو پہلا اپنی منجی تھلے ڈنگوری پھیر لو، اپنی منجی تھلے ڈنگوری جی ہاتھوں کوئی راشا ہوا کوئی کمزوری ہوئی ہے نہیں پھیر سکتے تو محمد اکرم رضوی نو آرڈر کرو تہاڈی منجی تھلے چوبے ٹھیک ہے نا. کڈو الشمامۃ العنبریہ من مولد خیر البریہ، بیلیاں دے چوٹی دے عقیدے دا محدث جے، بیلیاں دا چوٹی دا محدث کہندا شب بیست میں نبی پاک دی بیست والی رات دا تے پتہ ہی جے نا ہے، جس رات کملی والے دی جلوہ گری ہوئی تے کدوں جلوہ گری ہوئی ہے 1400 سال دا عرصہ پیا بیتدا ہے. کہندا شب بیست میں سنگو درخت نے آپ کو سلام کیا اور کہا السلام علیکہ یا رسول اللہ، اور میرے نبی دی بیست والی رات رب دی قسم پتھراں تے درختاں بھی السلام علیکہ یا رسول اللہ درود و سلام پڑھائی. اے ہوئی سلام دا نظرانہ پیش کیتا بیست والی رات ہے کیوں بھائی. اور میرے ہاتھ کے اندر کتاب موجود ہے، یہ کتاب جناب جی امداد المشتاق
اونا دی کتاب ہے جنہوں نے کدی پوچھو نا جی تا کس مسلک نہ تعلق ہے جی خدا کی قسم ہم بھی حنفی اہل سنت وال جماعت ہوتے ہیں وال یعنی جلیبی نو ول گھٹ پیا ہوں نے اس کمپنی نو ول بہتے پیا ہوں اس مسلک دے عقیدے دا چوٹی دا دل زیادہ مجدد بھی جے اس قوم دا حکیم الامت بھی جے نہ لو جانتے نے سارے ہی گئے او دی کتاب میرے ہاتھ ہی موجود امداد المشتاق یہ صفحہ نمبر 59 ایک گھٹ 60 ایک گھٹ وہ ایک گھٹ 3 میاں جی 3 میاں کرو گے پھر 60 ہو جائے گا جی مولانا محمد عنایت اللہ صاحب سانگلا ہل والی سرکار رحمت اللہ علیہ آپ فرماندے ہوندے سن نوٹ کرو بیلیا کتاب تیری لکھن والا تیرا چھاپن والا تیرا دولت کما کے اپنی گوگل نو پرن والا تیرا اس کتاب نو اپنے حلال دے پیسیاں نال خرید کے قوم نو حوالہ وخا کے تے ابار سنان والا سنیاں دا مولوی محمد عنایت اللہ کتاب دا نام ہے امداد المشتاق ایدا صفحہ نمبر 59 ایک گھٹ 60 کتاب دا نام ہے امداد المشتاق ایدا صفحہ نمبر 59 ایک گھٹ 60 صفحہ نمبر 1 گھٹ کنیاں میاں بندہ ہے بولو ایک گھٹ 3 میاں ایک گھٹ 3 اور جھٹکا صاف کر لیا کرو بیلیو کیا ہو صفحہ نمبر 59 آ بیلیاں دا چوٹی دا حکیم الامت پیا کہندا ہے فرمایا کہ الصلاۃ والسلام علیکا یا رسول اللہ اتنے جناب وہ الفاظ بھی لکھے نے جہے سنی اذاناں تو پہلا بھی پڑھتے ہیں اذاناں تو بعد بھی پڑھتے ہیں نمازاں تو پہلا بھی پڑھتے ہیں نمازاں تو بعد بھی پڑھتے ہیں اٹھدیاں بیٹھدیاں لیٹدیاں گویا ہاتھ کار وال تے دل تے زبان کملی والی سرکار وال اوئی جناب جی درود و سلام بیلیاں دا مولوی حکیم الامت انہاں دا لکھدا پیا کہندا فرمایا تے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ بصیغہ خطاب میں بعض لوگ کلام کرتے ہیں گویا رولا پاندے نے اور جائز نہیں ہے ناجائز ہے کہنے بعض لوگ یہ مطلب یہ بن بعض لوگ بصیغہ خطاب میں بعض لوگ کلام کرتے ہیں یہ دسال مانوی پر مبنی ہے لہ الخلق والامر عالم امر مقید بجے تو طرف و قرب و بود وغیرہ نہیں ہے بس اس کے جواز میں شک کہندا یہ کوئی شک والی گل ہی کوئی نہیں کری قرب و بود ہاں جی دوروں نزدیک جہ تو طرف کوئی قاعدہ ہی نہیں ہے کہندا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ یہ پڑھنے میں کوئی شک شبہ ہے ہی اور جدھر تو نہیں پڑھتا نہ پڑھ کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہ پڑھ آخو بولو بھی
پائیا جی تسی نہ پڑھو، تھانوں ڈانگ لے کے نہیں پہ آتے پڑھ، ورنہ تو دھون بن دنیا نہ پڑھیا نہ پڑھو، پر سانو پڑھن والیاں دے بارے وچ کیوں ایڈا رولا پاندے ہو؟ کیوں بھائی تیرا نہیں دل کردا نہ پڑھ، پر اساں تے پڑھنا کیونکہ ساڈے رب نے سانو حکم دتا یا ایھا الذین آمنو صلو علیہ وسلموا تسلیما۔ ایک بڑا وڈا اعتراض ہوندا ہے تو جو ہے یہ بہتی عاشق جم پے نے، حضرت بلال نے کیوں نہیں بانگ نال پڑھیا؟ کیوں بھائی اعتراض ہوتا ہے؟ بھائی جیڑا کام نبی دے صحابہ نے نہ کیتا ہوئے پھر یہ مطلب وہ نجائز ہو جانا؟ کوئی ماں دا لال دسے ہاں مستفا کریم دے صحابیاں وچوں کسے صحابی نے سیرت کانفرنس کی ہے؟ اپنے جناب جی شہید ہوئے ساتھیاں دی یاد وچ جناب جی شہادت کانفرنس کی ہے؟ شہداء کانفرنس کی ہے؟ بول دے نہیں اچھی دے بولو، کسے صحابی نے کی؟ جب نہیں کی پھر نہ کرو بھائی، جہاں کام جو صحابیاں نے نہیں کیتا وہ نہ کرو، جی کوئی کرے تو پھر نجائز، تو پھر جڑے تسی کم پہ کرتے ہو پھر انہوں نے نجائز کرو۔ کوئی دسے حضرت بلال نے اس طرح سپیکر دے سامنے کھلو کے بانگ پڑھی؟ بول دے نہیں، یہ تو اج دے دور دی ایجاد، جڑا کام جو صحابیاں نے نہیں کیتا نہ کرو، حل کرنا وہ تو کرنا۔ کیوں بھائی حضرت بلال نے سپیکر جزان پڑھی کسے صحابی نے؟ اچھا یہ دسو ایڈیاں پتلیاں مسیتاں تے ایڈے ایڈے مینار، یہ تو نبی علیہ السلام کی سنت ہونی؟ بول دے نہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مانا حدیثاں کڈ کے ویکھ لو، کتاباں کڈ کے ویکھ لو، کھجوراں دے چھپر دی جناب مسیت، بارش ہوندی تھی جناب جی اتوں ٹپکدی ہی چھت، ایمان نہ غلام سجدے کرتے ہم قسم خدا دی جناب جی تھلے جناب جی میرا مطلب ہے کچی نکی جناب جی اور فکر نال متھے پڑے جاندے تے ہن چونکہ چنانچے اس دور وچ بڑیاں بڑیاں عظیم الشان کوٹھیاں تے بلڈنگاں تے عمارتاں نے، لہذا انہاں دے مقابلے دے اوتے اللہ دا گھر بھی شاندار ہونا چاہیے تاکہ لوکاں دی توجہ دا مرکز بنے۔ کیونکہ کل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ ہر مولوی خطبہ پڑھدا تے وچ یہ ٹھوکدا کل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار، ہر بدعت گمراہی ہے تے ہر بدعت جہنم وچ لے کے جائے گی۔ کلو اس واسطے اسی آنے نا ہویا سپیکر وچ کدو نبی پاک نے خطبے پڑھے نے، کدو مصطفیٰ دے صحابہ نے سپیکر لا کے خطبے پڑھے نے، کدو مصطفیٰ دے جناب مصطفیٰ کریم نے مصطفیٰ دے غلاماں نے اے سپیکراں وچ بانگاں پڑھیاں تے پڑھائیاں نے، لہذا یہ بھی بدعت۔ بند کرو بدعت، جے تے سپیکر بند کر دیے پھر تے جناب بغیر سپیکراں تو بانگاں دتیاں تے شہر ہی گونگا بولا ہو جائے، وہ بدعت تے مکے گی نا۔ شہر گونگا بولا ہوں تے پیا ہوئے پر بدعت تے مکے گی نا۔ تم جو بھی کرو بدعت تو ایجاد روا ہے، اور ہم جو کریں محفل میلاد برا ہے۔ کیوں جی؟ اذان دے نال اگر درود بقول تیرے کسی صحابی نے نہیں پڑھیا، تو جو منع کرنا پیا ایک حدیث پیش کر، ایک حدیث سیاستہ پورے وچوں، بخاری مسلم ترمذی نسائی ابو داؤد ابن ماجہ پوری سیاستہ وچوں کوئی ماں دا لال ایک حدیث پیش کرے
کہ جہدے وچ رسول پاک نے آخیا ہوئے یا رسول پاک دے صحابہ وچوں کسی صحابی نے آخیا ہوئے جیڑا اذان نال درود پڑھے گا او جناب جی مشرک بدعتی ہے تے او جہنم وچ جائے گا، او جنتی ہے ہی نہیں. ایک حدیث تو پیش کر، میں پلیا پلایا مولوی تیرے عقیدے دے وچ داخل ہو گیا. ایک حدیث جدوں رسول اللہ نے نجائز نہیں آخیا، رسول اللہ دے کسی صحابی نے نجائز نہیں آخیا، تو نجائز کرنے والا کی لگنا ہے؟ حکم آ گیا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. جدو اللہ نے مطلق حکم فرما دیتا او ایمان والو تساں بھی میرے محبوب تے درود بھی بھیجو تے سلام بھی بھیجو. مطلق ہے تے مطلق نو مقید کرنے والا خدا دی قسم پرلے درجے دا جاہل انسان. قرآن دی نس نو جناب جی میرا مطلب ہے پسے پشت ڈال دے جان بوجھ کے کہ اپنا حکم جناب جی مسلط کرے. نہ پڑھو نہ پڑھو. جب اللہ نے مطلق کہتا ہے صلو علیہ وسلم تسلیما، درود بھی بھیجو سلام بھی بھیجو. رب نے قید لائی کوئی نہیں. اسی اذانہ تو پہلا پڑھیے تاوی جائز ہے، اذانہ تو بعد پڑھیے تاوی جائز ہے، نمازہ تو پہلا پڑھیے تاوی جائز ہے، نمازہ تو بعد پڑھیے تاوی جائز. نہیں یقین آتا تے اپنے وڈے مفتی سعودی عرب دے مفتی دا فتوا جڑا تو پاکستان چھاپیا کڈ کے ویکھ لے. حوالہ غلط ہوے ایمان لا بات ہے، جھوٹے دی زبان کتر کے کتے آنگے پا دیو تاکہ جناب جی بولن جوگا رہے تے نانا. مناظر اسلام مناظر آدم مولانا محمد عمر صاحب بھی رحمت اللہ علیہ فرماندے ہیں او بیلیو فقیر دا تے اعلان ہے جڑا جھوٹا ہوے او دا نک کپ چھڑو، او دا نک وڈ چھڑو. کم از کم جس پاس وہ لنگدا جاوے دنیا ویکھے تے صحیح نہ جانا پیا نک کترا جڑا جھوٹا ثابت ہوا ہے. کیوں بھائی جھوٹے دا نک کپو تے جے گل کھری ہے تو دعوت فکر دینا ساری نہیں مندا نہ من. کم از کم جنہ دے ریال لے لے کے ڈالر لے لے کے کھاندا تے پھڑکدا نچدا پھرنا کم از کم انہاں دی ہوئی من. مفتی بیلیاں دا وڈا مفتی سعودی عرب دا او دا فتوا میرے کول موجود ہے اور میں الحمدللہ انہوں تقریباً 60,000 دی تعداد وچ چھپوا کے اشتہاری شکل ملک وچ تے بیرون ملک وچ تقسیم کر چکے ہوں اور میں خود چھپوایا ہے. اور اس اشتہار دے تھلے موٹے لفظاں نال لکھیا سی اودوں آج تو 8-9 سال پہلا کہ اشتہار وچوں ایک حوالہ بھی جڑا غلط ثابت کرے فقیر دا ڈنکے دی چور تے اعلان ہے 10,000 روپیہ نقد انعام. یہ اج تو 8-9 سال پہلے دی گل ہے. ہن بشک تسی جناب جی 10,000 نال کوئی صفرے اور ودا کے کوئی لکھ کرنا تے کر لو. کیوں جی اس وچ بھی میں لکھیا سی بیلیاں دے عقیدے دے مفتی دا فتوا پاکستان لاہور وچوں چھپیا. فتوے دا نام عید میلاد النبی کی شرعی حیثیت فتوا. اسے فتوے دا صفحہ نمبر 15 تے 16 15 نمبر صفحے دے اتنے لکھیا ہے اور یہ بھی اپنا جناب جی کہندا ہے درود و سلام کی اہمیت اتنے وڈی سرخی درود و سلام کی اہمیت. کہندا ہے اب رہا یہ مسئلہ کہ درود و سلام پڑھنا کیسا ہے. کہندا ہے درود و سلام پڑھنا صالح اعمال میں سے افضل ترین عمل ہے. کہندا جننے چنگے چنگے عمل نے نا جننے نہیں انہاں سارے چنگے تے جناب جی صالح اعمال وچوں افضل ترین عمل رسول پاک تے درود و سلام پڑھنا. اور پھر تھلے جا کے یہ قرآن دی آیت بیان کیتی ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. جیڑا میں اگے بیان کر چکا ہوں وہی انہیں بھی بیان اتنے لیا. پھر اگے چل کے جناب دی حدیث نقل کردا ہے من صلی علی واحدۃ صلی اللہ علیہ بہا عشرا جنہیں ایک مرتبہ میرے تے درود بھیجیا اللہ دیاں اودے تے 10 رحمتاں نازل ہوندیاں نے. اور پھر یہ حدیث قرآن دی آیت تے حدیث لکھ کے تھلے جناب جی پتہ ہے واضح طور تے کی لکھدا ہے. کہندا ہے درود و سلام پڑھنا تمام اوقات میں جائز ہے. درود و سلام پڑھنا تمام اوقات میں اوقات کی دمانہ کی وقت اوقات
وقت دی جمع اوقات وقت دی جمع کہندا درود و سلام پڑھنا تمام اوقات میں جائز ہے. ہوں جدو تمام اوقات میں جائز ہے آخ دیتا تے جناب جی اوقات جمع وقت دی. ہوں میں تمہیں پوچھنا اذان تو پہلا وقت, اذان تو بعد وقت, نماز تو پہلا وقت, نماز تو بعد وقت, صبح دا وقت, دوپہر دا وقت, ظہر دا وقت, عصر دا وقت, مغرب دا وقت, عشاء دا وقت, تہجد دا وقت, کاروبار کرن دا وقت, گویا اپنے لیٹن بیٹھن اٹھن دا وقت. کیوں بھائی یہ وقتاں وچ وقت شمار ہوندے نے کہ کوئی نہیں؟ اچھی تے بولو اوے وقتاں وچ وقت شمار ہوندے نے کہ کوئی نہیں؟ تے بیلیاں دے عقیدے دا مفتی سعودی عرب دا چوٹی دا مفتی جتھوں جتھوں جناب انہاں نوں ریال ملدے نے, ڈالر ملدے نے, انہاں دے ریال تے ڈالر لے لے کے تے کھا کھا کے حرام نہ کرو حلال کرو. اوہی مفتی پہ کہندا ہے درود و سلام پڑھنا تمام اوقات میں جائز ہے. جدو وہی انہاں دا وڈا مفتی پہ کہندا درود و سلام پڑھنا تمام اوقات میں جائز ہے, ساڈا بانگ نال ہی پڑھیا پیٹ وچ وٹ پھیردا ہے. کیوں بھائی تسی نہیں پڑھتے نہ پڑھو, سانو کی تکلیف ہے؟ تانوں آکھاں گے پڑھو تے تاں آکھیو نہ پڑھو, لیکن اسی پڑھنے ہاں تانوں کی, اسی پڑھنے ہاں بول دے نہیں, اسی پڑھنے ہاں تانوں کی, تسی نہیں پڑھتے نہ پڑھو, تہاڈی اپنی مرضی. آندا درود و سلام پڑھنا تمام اوقات. ہن جدوں این دی گل کیتی نا تے ہن پتہ کی نہیں, میرا مطلب تے سانو اے کڈ کے وہاؤ ہاں کدھروں بانگ دے نال, بانگ نال کڈ کے وہاؤ. او ساڈے بزرگ فرماندے نے, علماء کرام فرماندے نے کہ مچھلی دی ایک قسم ہے ڈولا, جان دیو نا, یہ ایڈا کو موٹا تے اے ایڈا کو گٹیا, اس ڈولے نو تھلیوں پھڑو تو اتوں پڑکدا ہے, تے جے اتوں پھڑو تو تھلیوں پڑکدا ہے, تے جے اونوں وچکاروں پھڑو تو دوواں پاسوں پڑکدا ہے. اے نے ڈولا مارکا قسم دے لوگ. جدوں حوالہ پیش کرو تو کتنا واضح ایمان نال فتوا تے حوالہ ہے کہ درود و سلام پڑھنا تمام اوقات میں جائز ہے. کتنا واضح فتوے دا الفاظ نے. ہن اس الفاظ دے ہوندے آیا کوئی دوجے تیجے پاسے جان دی لوڑ کوئی نہیں پیندی. لیکن چونکہ ڈولا مارکا نے تھلےوں پھڑو اتوں پڑکدے نے, اتوں پھڑو تھلوں پڑکدے نے, وچکاروں پھڑو دوواں پاسوں پڑکدے نہیں. میرا مطلب سانو چونکہ بانگ دے نال کڈ کے وکھاؤ. اسی آنے بیلیو تسی منن والے بنو, انشاءاللہ اسی بانگ دے نال بھی کڈ کے وکھا دینے ہاں. جے بانگ دے نال نہ نکلے ایمان اللہ بات ہے, پلیا پلایا مولوی پھر محمد اکرم رضوی اعلان کردا تہاڈے عقیدے نو قبول کر. تے جے گل نکل آوے ساڈے مسلک دی حقانیت دا بیان, ساڈے مسلک دی تائید دا بیان تہاڈے گھروں, تے میں اینا ضرور آکھاں گا اوئے اے ریال کھا کھا کے تے ڈالر انہاں دے حاصل کر کر کے حرام نہ کرو, حلال کر چھڑو کم از کم. اوئے اپنے دی تے منو, ساڈے جناب جامعہ رضویہ دے مفتی صاحب دی نہیں مندے نہ منو, علامہ الحاج ابو داؤد محمد صادق صاحب قبلہ دی نہیں مندے نہ منو, شیخ الحدیث رحمت اللہ علیہ دی نہیں مندے نہ منو, اور کسی سنی بریلوی علامہ تے مفتی تے شیخ الحدیث دی نہیں مندے نہ منو, کم از کم اپنے دی تے وہ اپنا بھی جناب جڑا مفتی ہے ایک تے ہوندا یک چشمے گول, او دوواں اکھاں تو ہی بالکل. ومن کان فی ہذہ اعمی فہو فی الآخرۃ اعمی واضل سبیلا. قرآن اللہ فرماندا ہے اور جڑے بے ادب گستاخ میرے محبوب دے دنیا تے بھی انے, قیامت والے دن بھی انے ہون گے. بعد دلو سبیلا تے گمراہ ہی پھردے ہون گے, گویا پیڈل ہی مار دیں, ٹھوکراں ہی کھاندے ہیں. اور اعلیٰ حضرت علیہ رحمت کی فرمانا, آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے, آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے,
پھر نہ مانے گے قیامت میں اگر مان گیا. تو جو اعلیٰ حضرت علیہ رحمت بریلی دے شہنشاہ کی فرماندے جنہاں دا نام سن کے کئیاں دے وانا وچ زلزلہ طاری ہو جاندا ہے. آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. جدو اسی یہ گل آکھی نا آج لے ان کی پناہ آج مدد مانگو. وَإِيَّاكَ نَسْتَعِينُ پھر ہے تو ہوئی آ گئی تے سانو بھولے پالے ویکھو اے لوکو اے اگے پیچھے جناب پنجاں نمازاں وچ اللہ دی عبادت کردیاں خالصتاً اللہ دی عبادت کردیاں ویکھو جناب جی کڈے عاجز ہو کے اپنی غوثیہ مسیح تے اپنی اڈے والی مسیح تے اپنی فلانی مسیح تے او ویکھو جناب حاضر ہو کے تے کڈے عاجز ہو کے کہندے وَإِيَّاكَ نَسْتَعِينُ. تے جدوں جناب عبادت کردے اودوں تے مندے نے تے جدوں عبادت کر کے فارغ ہوندے نے بننے نکلیں یا جلسہ یا کان پر پھر المدد یا رسول اللہ المدد یا غوث اعظم. اوئے ہنے اللہ دے حاضر ہو کے حضور دے اللہ دے حضور حاضر ہو کے وَإِيَّاكَ نَسْتَعِينُ آکھے تے ہنے ایڈی جلدی پھسل بھی گئے ہو اور تہاڈا مذہب تے لوٹا اے سانو تانا کر بات ہے. اویا ماضی قریب دی بات ہے بیلیا ماضی قریب دی بات ہے دور دی بھی نہیں. آ خلیج دی جنگ یاد ہے کہ کوئی نہیں دے اور کھوڑے والے شریف دے رہن والے شریف سنیو ہم ماضی قریب دی بات ہے. صدام حسین نے جناب جی جدو میرا مطلب ہے کویت تے حملہ کیتا کویت تے قبضہ کر لیا جائز کیتا یا ناجائز کیتا سانو اے دے نال نہیں. ایک گل ہے صدام حسین عراق دے صدر نے اپنی فوجاں دے ذریعے کویت تے کی کر لیا جدو کویت تے قبضہ کیتا تے میرے ول ویکھو نا تے انہیں شیراں والے انداز چھاتی تان کے سید صدام حسین نے ویکھے نا سعودی عرب دے او دے ال بجو باورے وال جدو ویکھیا نا ویکھو نا شیر والے انداز اینج گھور کے یقین کرو پھوکنیاں چھٹ پئیاں دست لگ گئے. یاد ہے کہ کوئی نہیں اپنے دارالخلاف نجد بیٹھ کے گلا خشک رنگ فک پھوکنیاں چھٹیاں پہ جدو رابطہ ہو گیا نا ہیلو ادھر ریسیور چکن والے نے جناب جی کیا ہیلو ہیلو انہیں آخر میں شاپا توں کون انہیں آخر میں انہیں آخر خیر تے ہے خیر تے ہے لرزہ تاری ہے وجود کپ کپی ہے گلا خشک ہے خیر تے ہے انہیں آخر جناب جی خیر ہوں پھر تمہیں یاد کر اور کی ہوئی آگے ہونا کی ہے صدام حسین نے کویت تے قبضہ کر لیا اگے ساڈے وال بھی بڑا کوری وٹ کے پیا ویندا معلوم ہوندا چھڈو سانو بھی نہیں آگے ہون پھر کی المدد یا تائیوں تے ہو گئی پوری دنیا دی ٹھوس. کوئی اج تک کسی نے جناب جی لیٹر لکھیا ہوئے سعودی عرب دے شہنشاہ نو کہ اسی تیرے اینے ریال تے اینے ڈالر لے کے تے کھا کے تے ایڈے ایڈے ادارے تے ایڈے ایڈیاں جناب عبادت گاواں بنا کے تے ایڈے ایڈے سپیکر تے ایڈے ایڈیاں توتیاں لا کے بلکہ توتے سپیکر انجی مان نال اتے گڈے نے جویں رانی توپ گڈی ہوندی تے پھر جناب گڈ کے پتہ کیا لے بھی ادھر کری غوثیہ مسجد والے پاسے منہ انجی مان نہ پھر منہ ادھر کراندے جویں رانی توپ گڈی ہوندی تاکہ ساڈا آواز گاں کردا پوے. اینے سپیکر اینے ریال
دے ڈالر لے لے کے پاکستان وچ جگہ جگہ تے پنڈاں پنڈاں وچ ایڈے ایڈے اپنے ادارے تے اپنی عبادت گاواں بناندے پے جنہاں دے ریالاں تے ڈالراں اُتے اور کم از کم کوئی تواڈے وچوں ایک ہی کوئی اونوں جناب دی لیٹر لکھ چھڑدا کہ بیڑا کر کے جائی اساں تواڈے کولوں اینے ریال اینے ڈالر کھا گئے ہاں اینا جناب کروڑاں حساب نال جناب دی روپیہ تواڈے کول لیا ہے کہنے نے ادارے بنائے نے صرف تہاڈا مشن لے کے چلے ہاں وَإِيَّاكَ نَسْتَعِينُ تے لوکاں نو جناب جی بس یہ ہوئی مشن تے ہوئی پروگرام دے بس اللہ ہی اللہ اللہ تو سوا کسی کو نہ مان تے ہن تیرا بیڑا گرک کیوں ہو گیا کسی نے لیٹر لکھیا ہوئے کسی نے جناب جی میرا مطلب ہے کوئی جناب اپنا جناب جی میرا مطلب ہے کوئی رجسٹری کیتی ہوئے پوسٹ کہ تو یہ کی کیتا ہے اسی لوکاں نو آنے بس اللہ ہی تے تو کتنے ٹر گئے ہیں خانے کعبے شریف وچ حاضر ہون دی توفیق نہ ہوئی غلاف کعبہ نو پکڑ کے اللہ ہی دی بارگاہ دے اندر التجا کرنی یاد نہ رہی پھر کی ہویا المدد یا بش المدد یا امریکہ اج بھی کھڑیاں والے وچ جناب دی میلاد النبی دی کانفرنس ہوے المدد یا پولیس وَإِيَّاكَ نَسْتَعِينُ یاد نہیں ہوندا اللہ جی نو آکھو اللہ جی نو اللہ جی اللہ صاحب میلاد کانفرنس پہ کر دینی یا اللہ بس تو ہی